بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردا میرے بھین بھائی سب ٹھیک ٹھاک ہون گے۔ اج تاں منہ انج چھلے لگدا پیا جیویں آلو چھلیا ہوندا، کیونکہ شیو میں تازہ تازہ کیتی ہے نا، نہاتا واں۔ بیگم صاحب۔ ہاں جی۔ روٹی تیار کر لو، جے پئی ہے تاں صبح والی دے دیو، نہیں تاں میں اج نا ڈگ جانا تے مینوں چک کے لے جانا پینا تینوں۔ بھکھ بہت لگی آ، بہت لگی آ۔ تینوں چک کے لے جانا پینا مینوں چکی تے، اوتھے جا کے آٹا کھوانا پینا مینوں۔ بھکھ لگی ہے، روٹی چک کے نا۔ ہیگی آ روٹی، میں ہنے دیندی آں، بیٹھو۔ سرکار جی، تہاڈے کہن توں پہلے روٹی میں سالن گرم کر کے رکھیا۔ سچی؟ ہاں جی۔ پکی گل ہے؟ جی، ٹھنڈا پانی وی کر کے۔ پتی مار، پتی مار، پتی مار، پتی۔ آ لو جی۔ ہاں، گڈ ہو گیا۔ دکھا کتھے پئی؟ آ ویکھو۔ سالن۔ اچھا۔ تے سالن وی ذرا اوون چ رکھ کے توں سکا دتا، اوہ وی سڑ بھج گیا۔ آ دے۔ اچھا، روٹی گرم کیتی؟ ہاں جی۔ اوون چ رکھ کے گرم کر۔ آ دیکھو جی، سالن وی پیا تے آ ساڈی سویر دی روٹی اک بچی سی، ادھی بیگم صاحب کھا رہی اپنی تے ادھی میں کھا رہی ہاں۔ ہن اوہ چینی لکا رہی آ، اوہ ویکھو، چینی اتے روٹی دے لئی، چینی سائیڈ تے کر۔ آ ویکھ لو، سالن دے ہون دے باوجود ایہہ ہر روز تن چار چمچ چینی دے کھاندی روٹی تے رکھ کے۔ توں کوئی خوف خدا کر، کوئی خوف خدا کر۔ آ ڈبہ چینی دا توں پنجاں دناں چ ختم کر دتا۔ چاہ اپنی اک ٹائم بندی ہے۔ چاہ چ پیندی آ، فیر اوداں وی کسے ویلے منہ چ پھکا چینی۔ تے توں ہی کھانی ہے نا، میں تاں نہیں نا کھاندا۔ لو، فیر کی ہویا؟ ہاں، کی ہویا؟ فیر توں کہنی مینوں، عمران، مینوں گھابر ہو رہی، پتہ نہیں گھابر کیوں لگ رہی مینوں۔ کل کہہ رہی سی، بے تکی گرمی لگ رہی۔ ایہہ بے تکی گرمی ایہنیاں چیزاں توں لگ رہی ہے میڈم۔ ایہہ جیہڑی توں چینی ایویں پھکے مار مار کے کھانی ہے۔ باسیاں پن ستی، دیکھو جیویں بندے ستے ہوندے، مستی نال ستی ہوئی ہے۔ عمران، اج تسی زور لا کے نا چارپائی نوں نا ٹائٹ کر دینا۔ زور نال ہی کسی جاندی، ہور تیرا کی خیال ہے؟ ایویں بس، ایویں کسی جاندی؟ ایہہ جاندی، توں میری منجی تے نہیں پینا اج توں بعد، ٹھیک ہے نا؟ اپنی منجی تے پینا تے اپنی نہیں اٹھنا، بہنا۔ اچھا۔ تیرا وزن زیادہ، میری منجی ڈھلی ہو جاندی۔ ٹھیک ہے، میری تے چارپائی آ رہی ہے۔ ہاں، تے تیری صحیح ہے نا، توں اوہدے تے بہندی نہیں ہے، صرف سوندی آ، اگے پچھے ٹپدی توں ایہدے تے آ۔ اچھا جی۔ ہاں۔ منجی جیہڑی ہے تے میرے گل پے گئی، میرے گریبان توں پھڑن لگی سوہنیا ایتھوں۔ توں مینوں کہنا کیوں کھچ رہیا؟ مینوں کی پتہ سی میرے گل پے جانا۔ ہن میں تینوں نہیں کھچدا، زور نال، آرام نال کھچ۔ تھک گئے؟ 40 گرام۔ نہیں، 40 گرام تاں ہیگا، ایہہ فارمی ہیگا؟ ہاں جی، فارمی۔ 40 روپے دے کنے آ؟ 50واں دے چار، 100 دے اٹھ بھائی۔ اچھا، 50واں دے چار، 100 دے اٹھ۔ دیو فیر 50واں دے۔ بیبیاں انج ہی کٹھیاں ہو گئیاں، میں کہیا سی اندر ہی بہہ جائیے 2 منٹ۔ اوہ مائیاں کٹھیاں ہو گئیاں۔ اوہ پیپ دے وچ پانی جا رہیا تے مومو پچھے پچھے۔ چارپائی وغیرہ رکھ کے اس توں بعد۔ ویور، تہانوں اک گل دساں تے گل وی بڑی ضروری ہے۔ عورتاں اپنے شوہراں توں پچھدیاں کہ آہ سوٹ پاواں چنگا لگو کہ آہ پاواں؟ اوہ جیہڑا شوہر نوں پسند آوے، جیہڑے چنگے وچارے نوں کہندے نیں آہ پا لا۔ جتی آہ پاواں یا آہ پاواں، کڑا آہ پاواں یا آہ پاواں۔ میری بڈھی کپڑیاں دا تاں مینوں پچھدی ہے، جتی دا وی پچھدی کیہڑی پاواں۔ نال اک ہور مزیدار گل ہے، ساڈے گھر کچرے والی دو بالٹیاں۔ ایدھر آ نا، ایدھر آ۔ ساڈے گھرے دو کچرے دیاں بالٹیاں پئیاں۔ ہن کچرا چکنا ہووے نا، اک ریڈ ہے تے اک بلیک ہے، تے ایہہ مینوں پچھدی ہے کچرا کیہڑی بالٹی چ پاواں، ریڈ چ پاواں یا بلیک چ پاواں؟ میں کہیا تیری مر جانی ہے، ٹٹ پینی ہے مینوں۔ ہن کچرے دا وی پچھنا وی کیہڑی بالٹی چ پاواں۔ شرما رہی ہے، بہت شرما رہی ہے۔ پانی، پانی، پانی۔ ساڈی روحاں دی رشتے داری۔ آری، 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 ساڈی روحاں دی رشتے داری ہو۔ دل کردا اے۔ لینا کچھ؟ لینا کچھ؟ ہیں؟ آ لے پتر، پتر کدھر گیا چھوٹا تیرا؟ کھٹا وی پا دیاں، ایہدے وچ ای پا دیاں؟ ہاں، وچ ای پا دے۔ ڈونگھا ہو گیا نا۔ چل۔ آ لے پت، ٹھیک اے۔ پتر ادھر آ جاؤ۔ ہاں جی نور جہاں، میری نور جہاں کی کر رہی میری نور جہاں؟ چیزاں جیہڑیاں کمرے دیاں بکھریاں ہوئیاں نا، اوہ سیٹ کرن ڈئی آں۔ بکھریاں کی، ایتھے کوئی زلزلہ آیا، بکھریاں ہوئیاں چیزاں؟ مومو آئی سی نا، الٹ پلٹ کر گئی ساری چیزاں۔ اک اوہ مومو ہے، اک توں مومو ہے، تسی دونوں الٹ پلٹ کردیاں او۔ اچھا، مینوں دسو، مینوں تسی نور جہاں کیہا نا، مینوں دو نور جہاں دے نا بول سنا دیو۔ وعدہ کرو، سناؤ گے؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ، لتا منگیشکر۔ وعدہ کرو۔ واہ بھئی واہ۔ میں دی ایسا نا تھوڑا جیہا گلا صاف کر لاں۔ اچھا۔ شاباش وی دینی نا فیر تسی مینوں، ہیں؟ ٹھیک اے۔ ایہہ دو ای ریشمی والا آؤندا مینوں، اک تاں ہور تاں کوئی نہیں جیہڑا توں سنیا اے، مینوں ہن دسیا۔ اچھا، جیہڑا وی آندا سناؤ نا۔ ریشمی پرندہ لے دے مینوں رتے رنگ دا، کھسا تلے دار ماہیا لے دے مینوں جھنگ دا۔ ریشمی پرندہ مینوں لے دے رتے رنگ دا، کھسا تلے دار ماہیا لے دے مینوں جھنگ دا۔ ریشمی پرندہ مینوں، بھل گیا۔ چلو، اینا سنا تا، واہ جی واہ۔ جی تو پیارے بھین بھائیو، کی حال چال، ٹھیک ہو؟ اچھا، اج دا ساڈا ولاگ ایہی سی۔ آہ گانا میں، بڈھی میری نے زور دتا تے بہت زیادہ زور دتا، آؤندا تے نہیں سی۔ فیر میں یوٹیوب تے دیکھے دو فقرے، فیر اوہ میں سنے، سن کے فیر ایویں یا یا کیتی ہے۔ تے تہانوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہوئے، اپنی فیملی ضرور شیئر کرنا، دوستاں شیئر کرنا کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اللہ نگہبان۔ خدا حافظ۔